چودھری صاحب، اج کل دے جواناں دے تے تہاڈے وقت دے جیہڑے جوان سن، ایہناں دے وچ فرق کی اے؟ ایہناں دے وچ فرق ایہہ وے کہ اودوں جوان اپنے فکر نال آپ اٹھ کے سن۔ واہ۔ کہ اساں ایہہ کم سویرے کرنا اے۔ ہن اٹھدے نئیں، ہن ایہہ وے بھئی ستا اٹھ کے کدی نئیں خوش ہویا۔ بڑے ستے اٹھا کے ویکھیا۔ واہ۔ بناں مطلباں کوئی نئیں یار ہوندا، بڑے یار بنا کے ویکھیا اے۔ تے طوطا جدوں وی چھڈیے اڈ جاندا، کئیاں چوریاں پا کے ویکھیا اے۔ کتے جڈا نئیں وفادار کوئی۔ واہ۔ ٹکر سکا وی پا کے ویکھیا اے۔ در خصم دا اوہ نئیں مول چھڈدا، بڑی واری تراہ کے ویکھیا اے۔ سپ ڈنگ مارنوں نئیں رہندا۔ واہ۔ کئیاں ددھ پیا کے ویکھیا اے۔ قصور مندا اوہ چھڈنا اے جہان اک دن، تے بڑی عمر ہنڈھا کے وی ویکھیا اے۔ واہ۔ اوہ دور لنگھ گئے نیں جدوں اسیں اذان ککڑ دینی پہلی تے اوہ بھاویں ادھی رات نوں دے، اسیں ہل جوڑ لیندے ساں۔ واہ۔ سانوں کدی کسے اٹھایا نئیں سی۔ ہن رات نوں سوندے نئیں، سویرے اٹھائیے تے غصہ کردے نیں۔ بالکل۔ ہن ایہہ حالات ہو گئے نیں ایہہ۔ موبائل استعمال کر رہے ساری رات، تے سویرے جاگ نئیں ہوندی۔ یار، رات ساری موبائل ویکھنا۔ واہ۔ دنے کیویں جاگ آوے؟ تے فیر ماں پیو یا وڈیرے کسے اٹھانا تے ہوندا اے۔ بالکل۔ فیر غصہ لگدا اے۔ بالکل۔ اوہ ایدوں آکھیا نا بھئی ستا اٹھ کے کدی نئیں خوش ہویا، بڑے ستے اٹھا کے ویکھیا۔ بے شک، بے شک۔ ایہہ حقیقت اے کہ اوس دور دے جوان جیہڑے نیں، اوہناں نوں اپنے کم دا فکر ہوندا سی۔ بالکل، اودوں فکر نال لوک سوندے سن، فکر نال اٹھدے سن۔ ہاں، ایس طرح ای۔ ہن سوندے نئیں تے نہ اٹھن دا فکر، نہ سون دا۔